बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वेलकम टू माय यूट्यूब चैनल द खैबर पख्तूनख्वा टेक्स्ट बुक बोर्ड पेशावर उर्दू जमात सोम द थर्ड क्लास 98। अस्सलाम वालेकुम। टेस्ट एडिशन निसाब 2020 के मुताबिक द थर्ड क्लास 98 मंगा बदी उर्दू बुक के चकम लेसन नंबर 11 हो हागे सबक मंगा वेले राजी चनन द दी एक्सरसाइज ता उस तोड़ान दी को द 11 नंबर सबक चार अनो के दोस्त द दी लेसन सबक मंगा वेले नन बा पेज नंबर 79 तरफ तराशे अवधी बांधी द 11 सबक एक्सरसाइज मौजूद दे मस्ट श्योर तो वही सईदा मुनन बदा मश को नुबदी की फर्स्ट राजी नए अल्फाज सनवी अल्फाज राकड़ी दी कम कम दी सवई अवल नंबर दिए हुए अल्फाज के मायनी समझे द दगा अल्फाज वही ददी पमाना बाने जान पोई गई ठीक दा अल्फाज मायनी हामिल रखने वाला उठाने वाला दी तो वही हामिल बहस बहस मीन झगड़ा समा नजारा नजारा दी तसवी मंजर समा लुत्फ लुत्फ मीन मजा कारिस्तानी चालाकी या होशियारी दी तक कारिस्तानी हुई बेचैनी बे आरामी मतलब सुकून पकिनी हुई बेचैनी हुई बे आरामी हुई हफगी नाराजगी सड़े ची खपवी रंजीदा दुखी सड़े ची खपवी मतलब दासी गमजन हुई रंजीदा हुई दुखी अगत समसलवी मुफीद फायदा देने वाला उकताना जी भर जाना सही दल लड़ा के दल स्तड़े के दल मतलब आगा योसीस की मतलब जलड़ा मड़े दल जी भर जाना जलो आगा सीज न मूर्शी। नेक्स्ट आपने क्या समझा तासु सही दकड़ नो बदी जवाब बमंगता पर कमेंट क्यों आए चेतासु द चार अनो के दोस्त दी लेसन के सही दकड़ तास्ता गोरा मुंग टास दर को कमेंट कवई नो ददी जवाब मुंग ता पर कमेंट के मस्ट रा कवई सो घूम चिदा वीडियो गोरे सही द स्टूडेंट्स। दूसरा क्वेश्चन कई सबक के मुताबिक दुरुस्त और गलत जवाब की निशानदेही रंग भर कर करे सही द सबक मुताबिक मतलब दुरुस्त और गलत जवाब तासो कई चिकम दुरुस्त पागेवाने दुरुस्त मतलब टेको लगवई कम गलत टेक क्रॉस वाला गवई नो फर्स्ट राजी बूढ़े शीशम के दरख्त ने चारों मौसमों से झगड़े की वजह पूछी वही कम बूढ़े शीशम वगा प्लांट दरख्त अगर सलूर मौसमुन ना दगा झगड़ी वजह तपोसी टेकड़े उन्होंने जुमला ठीक था दिल तासो टेक लगोले ब्यादवेम दे चारों मौसम मैदान में कड़े झगड़ रहे थे वही सलूर वाला मौसमुना पर मैदान की मतलब लगिया झगड़े कवला बहस शुरू नुदा दिलता मुंगसरा गलत थे दिलता गलत बानिता सु क्रास वाला गई ठीक दा दिलता दा क्रास थे हाँ तासु बकरास वाला गई बल दे मौसम गर्मा में लोग खुश्क मेवाजात का इस्तेमाल करते हैं पर मौसम गर्मा की वही खलग खुश्क मेवाजात इस्तेमाल है ननु दा खबर हम गलत था पर मौसम सरमा की खुश्क मेवाजात इस्तेमाल है दाम गलत छो दल तब बकरास मतलब बदी बाने बटे को लगोई करास पो लगोई बल दे मौसमों की तब्दीली अल्लाह ताला की बहुत बड़ी नियमत है द मौसमों चिकम तब्दीली दा अल्लाह ताला डेर घट नियमत है दा खबर ठीक था दल तब बटे को लगोई। लास्ट डे मौसम सरमा में पहाड़ों पर बर्फ़ पिघलती है वही पर मौसम सरमा की पगड़ों में जिकम वावर भी आगा भी लिखी कि नुदा खबर गलत था और गर्मी की आगा भी लिखी कि चीज़ का मौसम ढेर गर्म भी सही था नुदल तो बता सो क्रास वो लगा वही। नेक्स्ट राजी तल नंबर कालम अलिफ को कालम बी से मिलाए कालम अलिफ कालम बी सर मिलाओ कई गोरा कालम अलिफ दादे बी दादे दरख्तों के पत्ते जुड़ते हैं सही था फोटा बरा वाक ले बजारिया बताता सो मिलाओ कई नो वही प दबूटू चिकम पानी दी मतलब आगा उचीगी गर्जीगी पकम मौसम की नो तासु दलता दा बराशी मौसम खजाम है नो दा बतासु दी सर मिलाओ कई फोटे बजारिया। द्वेम दे गोरा टंडे मशरूबात का इस्तेमाल किया जाता है कम यख मशरूबात थी का ना शरबत शो बोतल शो आइसक्रीम शो एट्सेट्रा दा सीजुना का ना नो जूस शो दा वही पकम मौसम की मतलब इस्तेमाल की नो मौसम गर्मा में गर्मी के दाखल यूज़ कई का ना जगह गर्मी भी नो आगे वही चिमंगा यख सीजुन उखरू मौसम गर्मा था लाइन बदासी बोझ बलराजी तल नंबर रंग रंग के फूल खिलते हैं सईदा कम रंग मुख्तलिफ किस्म रंगुन वाला गुलान कुलावी आगे मतलब राखी जी खल गोटे कुलावई नो बदी के मासर राजी मौसम बहार दा बदी सरा दासी मेज कई और लास्ट वन लोग गर्म कपड़े पहनते हैं मौसम सरमा में खलग गर्मी जामी पर यखनी क्या चाहिए कहना पीड़ी पीड़ी जामी है चाहिए गर्मी जामी है चाहिए दा बदी सरा टेच गई दामुशो। नेक्स्ट पेज तरफ तराशी पेज नंबर 80 तरफ था बदी के राजी क्वेश्चन नंबर 4 दिए हुए सवालों के जवाब लिखे सवाल आते राकड़े ददी जवाबात वी तासूली कई नू क्वेश्चन दगा दी ददी जवाबात माँ कापी की रेडी करी दी देखो वर्त मुतवजे शही चिकम लेसन नंबर 11 दे देखो गोरे तासू वर्ता हाँ गोरा वर्ता
کلاس تر دے سبق نمبر 11 دے چار انوکھے دوستو او دا سوالات دی الف کوسچن کئی گورا موسم سرما نے اپنی اہمیت کیسے بتائی سیدا موسم سرما خپل ویڈیو خپل اہمیت سنگ ویلو مطلب کم الفاظ کی ویلو جواب نمبر 1 بولی کئی موسم سرما نے کہا کہ میرے آتے ہی موسم سرد ہو جاتا ہے موسم سرما ویلے چیز سنگ راش مطلب موسم سرد شی یخ شی ٹنڈی ہوائیں چلتی ہے اور یخ یخ ہواگانی لگی برفباری ہوتی ہے اور واورا کی گی لوگ گرم کپڑے پہنتے ہیں اور خلق گرمی گرمی کپڑیاں چاہیے اور خشک میوہ جات کھاتے ہیں کم خشک میوہ جاتی لکا غزان پیستا بادام دغشان نور خشک میوہ جات دی کنا دا سمر سیزون دی پیو پنیشو مختلف خسته سیزون دی نو دا ټول خلق بیا خوری به دغه موسم کې بیا اور پسی کوشچن 2 دے سیدا بے نمبر موسم گرما کے دو فائدے بتائے دو موسم گرما دو فائدے تاسو وائے جواب نمبر 2 بول کی پہاڑوں پر برف پگھلتی ہے اور دریاؤں میں پانی آتا ہے سیدا پا مطلب غرونو باندھے کم برف تے واوری آگا ویلی کی گیو پا بیا آگا اچ ویلی شی آگا اگو بیا پا دریاؤں کی مطلب رازی او دویم فصلے پکتی ہے سیدا او کم فصلوں نے دی آگا بیا پخی گی پا گرمائی کی ڈریم کوشچن دے جین نمبر اگر موسم ہمیشہ ایک جیسا رہے تو کیا ہوگا کچری موسم وہی ہمیشہ یو شانوین بیا بس کی گی جواب نمبر 3 بول کہ اگر موسم ہمیشہ ایک جیسا رہے تو لوگ اکتا جائے کچھرے موسم ہمیشہ یو شان وینو خلق بیا تنگی کی زکہ یو شان موسم خود اچھا خوخ نہیں کنا شی بس ٹول عمر یخنی وی یا ٹول عمر گرمی وی یا سیدا دا اللہ تعالی بمبا ڈیر غٹ رحم دے ڈیر غٹ فضل لے اور مختلف موسموں کا پل نہ چک سکے سیدا او دا مختلف موسموں نو فروٹ باغ بیا نہ خوری مطلب جب بے کی نی دی ذائقہ بے ونے سکی زکہ چہ یو موسمی بس یو موسم کی یو خوراک راضی او غبخری ٹھیک دا نو تاسو شکر تاسو لے استل کار دی اللہ تعالیٰ سے منگلے دغ شان خستہ سلور موسم راکڑی دی مین کم بنیادی سیدہ گرمی سردی بہار ہزاں اور پسی دی خو گو رہی کوشچن نمبر دال دے سیدہ سلورم کوشچن دے درختوں کے پتے کس موسم میں جڑتے ہیں وہ دا بوٹو دا پلانٹس دا درختوں چکم پتے پانی بھی آگا پا کم موسم کی مطلب وہ چی گی را غرزی گی نو گورا درختوں جواب بورتے ہولی گئی درختوں کے پتے موسم خزا میں جڑتے ہیں اور دا درختوں چکم پتے بھی آگا پا موسم خزا کی را وہ چی گی سیدہ را غرزی گی دا غشان لاسٹ کوشچن دے اگر آپ شیشم کے بوڑھے درخت کی جگہ ہوتے تو کیا فیصلہ کرتے اور کیوں وہ کچھ تاسو د شیشم دا بوڑھے درخت دی پزے وہ تاسو بس فیصلہ کولا او ولی سنگا بم کولا کنا جواب نمبر 5 بولتے ہوئے کہ اگر میں شیشم کے بوڑھے درخت کی جگہ ہوتا تو وہی فیصلہ کرتا جو شیشم کے بوڑھے درخت نے کیا کچھ زم د شیشم د بوڑھے درخت بزے ہوں ماں بہم دا فیصلہ کولا لگا سنگا چی شیشم پلان دا فیصلہ اکڑا کیونکہ ہر موسم کی اپنی اہمیت ہے کوئی موسم بھی بیکار نہیں ہے زکا چی دا ہر یو موسم خپل خپل ویلیو دا خپل خپل امپورٹینس دی خپل خپل اہمیت دے سیدا یو موسم ہم بیکار نہ دے ٹھیک دے نو دا دی قدر کول پکار دی ٹھیک دے کنا دا سوالات جوابات تاسو سکرین شاٹ اغستلی شی پرنٹ کولو دا پارا یا داش دا پارا سیدا دی دا پارا تاسو ځان لا دین سکرین شاٹ وستلی شی بیا اور پسی نیکسٹ راضی خا بل سوئی گورا مل کر کرے بات سیدا کوشچن 5 تے آپس میں بات چیت کرے اور بتائے کہ اگر آپ درخت ہوتے تو آپ کس طرح سے لوگوں کے کام آتے خپل منس کے گورا بات چیت ہو کئی خبریں کئی او آئے کچھ ارے تاسو یو پلانٹ ہوئی نو تاسو با دا یو بل سنگا پا کار رات لئی سیدا دا ٹول سٹوڈنٹ دا پارا دا یو ایکٹیویٹی شوا پا دی با سوچ سمجھ ہو کئی او مونگ تبیا ویلے شی سیدا تاسو با دی بانی یو شارٹ نوٹ ہم لکلے شی نو کچھ ارے تاسو پلانٹ ہوئی تاسو با دا نورو مدد سنگا کول نورو سر با ملاس سنگا آرول انوارمنٹ کے با سنگا اسی دا سیدا کنا اٹول خبریں با دی کی ولی کئی کوشچن 6 تے دی ہوئی پہلیا سنے اور بوجھے سیدا لان دی پہلیا را کڑی دی دی تا پہلیا ہوئی او آغا بیا مطلب بوجھے دا غی چکم ریلیٹڈ کم سیز دے گا نا داغی جواب مونگ لرا کئی چلا کدا پہلی اس سر تعلق ساتھی نو فرسٹ برا شکر سوئی پردے میں وہ چپ کر آیا روح سے جب پردے کو ہٹایا نو د دین مونگ سر سمورات دے گورا دلتے داغا ابجیکٹ راکڑی دی کنا سلور پہلی دی نو سلور ابجیکٹم دی د دین مونگ سر د دین مونگ سر خط مراد دے سیدا خط نو خط دا دے دا اول نمبر شو بیا دویم وی مو سے تو وہ کچھ نہ بولا لکھی ہوئی ہر بات کو کولا ٹھیک دا ددین سے مراد دے ددین منگ سر گورا ہر بات کولا مطلب دا دینا بک کتاب مراد دے ٹھیک دا کنا دا ٹو می ورتو ویڈیکل او دریم دے دے کی ہم نے رات کی رانی آنگ سے اس کے ٹپ کے پانی خیال دے نو گورا دینا سے مراد دے مطلب آگا دسی ویلی کی کنا نو دینا مومبت تی دا شمع مراد دا مومبت تی تری مورتو ویڈیکل ٹھیک دا دا خط شو خط او دا کتاب شو ٹھیک دا دا مومبتی شوا مومبتی او لاسٹ ون دے لوگوں سے باتیں کروائے باتوں پر خرچہ آ جائے سیدا خلق سر خبر پہ کیوں کنا دا ٹیلی فون فور نمبر میں تو لکھو او ٹیلی فون لکھ لے سیدا دینا دا مراد دے ٹیلی فون
دموشو دا اشارات تیګره اشارات لمنګ ورکړو کنه چې دینه دا مراد دینه دا دینه دا نیکس پیج طرف تراشی پیج نمبر 81 دے لفظوں کا کیل سید دے لفظوں نے کیل دے سوئی 7 کوئسچن کئی دیئے ہوئے الفاظ کی درست املا کرے اور اعراب لگا کر درست تلفظ ادا کرے سید دا الفاظ راکڑی دے دی درست املا وکئی او اعراب لگا کر مطلب دبانی زبر زیر پیش سیدہ دا پہ وہ لگوئی او درست تلفظ سرے ادا کئی گورا فسٹ رازی گورا قطار طریقہ جستجو رحمت اعزاز ندوی دا سی ندی لکلی منگو دا املا کی سی ولی کو قطار گورا قطار کتار بسنگلی کو داغشان دا کاپا زیبا قاف کو غٹ کا بشتی ٹک شو کنا کتار نو لاند زیر داغ اعراب دیخا او توی دا برا زبر واچوئی بلے طریقہ نو توی پا زیبا توی کئی توی طریقہ ٹک شو طریقہ دا سی بل رازی جستو جو نو جستو جو بتا زولی کئی جیم سین سواد پا زیبا سین کئی جستو جو او بل رازی رحمت نو گورا ڈبل باری شکل والا ہی دا ڈبل لری کئی ہی بولی کئی رحمت رحمت ٹھیک دا بل رازی اعزاز نو اعزاز بولی کئی دلتا لاسٹ کی دعات دے نو دعات بلری کئی زوی بولی کئی صحیح دا زوی بولی کئی زی اعزاز اعرابو نبا پی اچھوئی خواہ نیکسٹ قواعد سیکھے قواعد اس دکی گورا 8 نمبر کوشچن دے دی ہوئے جملوں کی نشاندہی کرے کہ کون سا جملہ فعل ماضی فعل حال اور فعل مستقبل سے تعلق رکھتا ہے نشاندہی کے بعد متعلقہ خانے میں ٹک کا نشان لگائے ددغ جملوں تا سو نشاندہی وکئی چی کم جملہ فعل ماضی دا فعل حال دے فعل مستقبل سے تعلق ساتھی او داغی بیا بعد کی مطلب کم خانہ کی راضی اگی ٹک کم لگوئی نشان و لگوئی ٹھیک دا نو فعل ماضی ستوئی در قسم منسرات در زمانی دی سیدا یو فعل ماضی فعل حال فعل مستقبل فعل ماضی تیر شوی حال چې کوم موجوده وي او فعل مستقبل چې کوم را روانه وي نو راځي ګوره جمله چارو موسم آپس میں جګړه رہے دي ګوره وي سلور اون موسمونه په خپل منځ کې جګړه کول لګیا او نو ګوره کوم زمانه دا فعل ماضی دا مطلب لګیا او کنه جګړه د دلته به تاسو ټکو لګوي دا جمله دا ٹھیک ده نو دلته سوي دلته ګوره فعل ماضی دا مطلب دا کار شوی دی جګړه کړي دا صحیح ده فعل ماضی شو موسم گرما میں لو چلتی ہے په موسم گرما کې دا لو چلیږي هوا یادې ټیک ده نو دا کوم جمله دا فعل حال دا کرنٹ تا نو دکې وټې کول لګوي او احمد نے کانا کایا احمد روټي خوړلې ده صحیح ده نو خوړلې دا فعل ماضی دا بدی وخت کول لګوي او بل لذی موسم بہار میں پول کلے گے او موسم بہار کی با سکی گی دا گلان با کلاوی گی نو دا فیوچر دا نو گورا فعل مستقبل دے کے بٹے کو لگا ہوئی او موسم حضا میں درختوں کے پتے جڑتے ہیں پا موسم حضا کی دا بوٹو کم پلانٹ پانی دی کنا حقا کو مطلب سکی گی را غرزی گی او بوٹے وچی گی کنا نو دین سا مراد دے دینا فعل حال مراد دے فعل حال بانے بٹے کو لگا ہوئی دا بلری کئی ٹھیک شو بل سرا جی موسم سرما میں خشک میں وجات کائے جائیں گے او پا موسم سرما کی با خشک میں وجات خرو سعید کنا موسم سرما خلانا در آگلی نو دیکی تاسو فیوچر مستقبل ٹک لگو لیشی دامو شو بل رازی حروف استحجاب حروف استحجاب حروف استحجاب ستا وی گورا دی ہوئے جملے غور سے پڑے جملے رکڑی غور سرے پڑھاؤ کئی سبحان اللہ دا بیا نشان دے ایکسکلیمنٹ کیا خوبصورت منظر ہے وی سبحان اللہ سمرا خوبصورت منظر دے آہ آہا کیا لذیذ کیر ہے آہا سمرا خستا لذیذ کیر دے نو دا جملی دا مسر سشوی دا مسر حروف استحجاب شوی زکر چی بدے کی دا نشان او مطلب دے کیا سبحان اللہ دا سی منگ دا غٹے کی یوس خود سے دا پارا استعمالو دا دی دا پارا استعمالو چی بدے کی منگ حیران شو لگا صحیح دا چی منگ حیران شو بدا جملو کی یو زی کی منگ حیران شو او جملو کی اگر ٹکی یوس کنو آگی تا حروف استحجاب ہوئی سوئی اوپر جملو میں نمائی کیے ہوئے حروف سبحان اللہ اور آہا حروف استحجاب کلاتا ہے برا چکمی جملوں کی سبحان اللہ آہا دیتا سوئی دیتا حروف استحجاب ہوئی حروف استحجاب وہ کلمات ہے جو کسی چیز کو دیکھ کر حیران ہونے پر بولے جاتے ہیں حروف استحجاب ہاگا کلمات تی چیو سیستا منگو گرو او حیران شو مطلب او بیا غٹکے منگا او آئیو حیرانی کی نداغی تا حروف استحجاب ہوئی یہ بل پیج تراشی پیج نمبر 82 طرف تھا سوئی 9 نمبر کوشچن دے دیے ہوئے حروف میں سے حروف استحجاب چن کر کاپی میں لکھے اور انہیں جملوں میں استعمال کرے سیدہ دغلان دی حروف راکڑی دی بدی کے حروف استحجاب تاسو چن کئی وی گو رہی اور بخبلہ کاپی کی ولی کئی آویا پا جملوں کی یوز کئی سیدہ نو بدی کے حروف استحجاب کمی ہو دے گو رہا ورتا اوہو اوہو دا حروف استحجاب دے حیران کن دا پارا خلق یوز کئی زبا پر ٹک لگو تک دانے دے اللہ اکبر اللہ اکبر حروف استحجاب دے ٹک شو
یعنی یعنی نه دی سیدا آها آها حروف استجاب دی مونږ په جمله کې یوز کړم دی بل پیج کې اوف اوف هم ما سه حروف استجاب دی دیوانیم ټیک ولګوي ټیک شو کب کب نه دی یا الله هم حروف استجاب دی تاسو ټیک په لګولې شي مې نه دی صحیح شو واوره واوره حروف استجاب دی ټیک په ولګو تاکي نه دی ټیک دا همدغه بیا جملو کې تاسو یوز کولای شئ زرته همداسې جملې ویم تاسو ورته غوږ کیدی ګوره اوهو نو اوهو به جمله کې څنګه یوز کوئ اوهو مې اپنا کام کرنا بول گیا ہو صحیح دا جمله کې یوز شو بلې الله اکبر تاسو یوز کولای شئ الله اکبر همې اپنی حفظ و امان میں رکھ سیدا مقبل حفظ و امان کی وساتا ٹھیک شو بلے آہا نو آہا کیا خوبصورت نظارہ ہے دامو شو بل رازی اوف اوف بانی جملہ یوز کولے شی اوف جملہ کی یوز کولے شی ٹھیک دا اوف آج کتنی گرمی ہے من یوز کو کنا دغشان یا اللہ نو یا اللہ جملہ جوڑا ولے شی یا اللہ ہم سب پر اپنا کرم فرما یا اللہ من ٹولو بانی خپل کرم وکا او بل دے واورے واورے تم نے تو بہت اچھا کام کر کے دکھایا ہے صحیح دا کنا مطلب دغه جمله کې ټول مونږ دغه حروف استحجاب یوز کړلو نیکسٹ راځي پڑھی 10 نمبر درج ذیل نظم درست تلفظ له آهنگ او روانی سے پڑھی او سوالات کے زبانی جواب دے دغه درج ذیل درست تلفظ سره او آهنگ سره مطلب خصی انداز سره او روانی سره ویل دی او د دې سوالات جوابات ور کول دی لاندې یو نظم را کړی ګوره ورته آو کرے موسم کی بات سردی گرمی اور برسات جب سردی کا موسم آئے سورج بھی ٹنڈا پڑ جائے گرمی آئے تو جائے جان لو سے ہو دنیا ہلکان پھر جب آ جائے برسات بارش برسے دن اور رات چلی کرے سرشار صدیقی ٹھیک تھا سوالات ہے سوالات کوشچن کے گورا نظم میں کتنے موسموں کا ذکر آیا ہے اور ان کے کیا نام ہے پر نظم کی دکم موسموں ذکر شوے دے او داغی سسنم دے جواب در تز اور لیوے مو گورتا کی دے تاسو نوٹ کولے شی خپل کاپی کی خپل مائنڈ کی نوٹ کولے شی سیدا نو فرسٹ کوشچن کی گورم دی نظم کی د دریو موسمونو ذکر شوی دی سیدا سردی گرمی برسات دا نمونه دی او دریو موسمونو ذکر پکې شوی دی ٹھیک دا او دویم کوشچن کی گورم سردی میں کیا ٹنڈا پڑ جاتا ہے جواب طریقے رہے سردی میں سورج بھی ٹنڈا پڑ جاتا ہے سیدا پس سردی کی سورج ہم بیا ٹنڈا پڑ جاتا ہے نکلے شی لکدا د دی نظم مطابق مون جواب ورکو برسات میں دن اور رات کیا ہوتا ہے برسات کے دن اور رات سوی برسات میں جواب نکلے شی برسات میں دن اور رات بارش برستی ہے برسات کی اور روز و شبہ باران کی ٹھیک دا سلورم کوشچن دے گرمی میں دنیا کس وجہ سے ہلکان ہوتی ہے جواب نکلے شی گرمی میں دنیا لو کی وجہ سے ہلکان ہوتی ہے کول دی نظم کی منگوی علیحدہ جوابات شو نیکسٹ تر پیج طرف تراشی پیج نمبر 83 طرف تا اور پسی راضی کچھ نیا لے کے سنوی نکل دی 11 نمبر نیچے دی ہوئی تصویر کو غور سے دیکھے اور پہچانے کہ یہ کس موسم کی ہے بازا اس موسم سے متعلق 10 جملے لکھے سیدا مطلب لاندی کم تصویر اکڑے غور سر ورتو گورے او گورے چدا کم موسم دے او ددی موسم متعلق یو 10 جملے ہم منت اوائے ٹھیک دا نو پکچر تا سو گورے دا ما سرا دا موسم برسات بارہ کی دے گورا باران وریگی ما شمال ولال دی چترے نی ولی دا دا موسم برسات بارہ کی دے اس ددی موسم برسات بارہ کی زتا استاد 10 جملے ویم کو گورتا کی دی او بل دا سکرین شاٹ تا سو شیئر کوم بارو گورے پکچر کی سکرین شاٹ دا می تا استرا وسو سیدا دا گتا گورے زیدا تا اورل ویم ٹھیک دا دا موسم برسات بارہ کی دی ہمارے ملک میں برسات کا موسم بہت نفع بخش ہوتا ہے یہ موسم سخت ترین گرمی کے بعد شروع ہوتا ہے 15 جون سے 15 اکتوبر تک برسات کا موسم مانا جاتا ہے اس موسم سے چرند پرند اور درندے سبھی فائدہ اٹھاتے ہیں سیدہ زمنگ پا ملک کی مطلب برسات موسم ڈیر خوی ڈیر زبردستی ری گی او دا موسم سخت ترین گرمی کی شروع کی گی 15 جون نوالا 15 اکتوبر پوری تک برسات موسم دیتا ہوئی او بدی موسم کی چرند پرند اور درندے ٹول دینا فائدہ اخلی برسات سے کسان کو سب سے زیادہ فائدہ ہوتا ہے برسات میں زمین نرم ہو جاتی ہے اور برسات کی کسان تا ٹول نہ زیادہ فائدہ کی گی پر برسات موسم کی مطلب دا زمکس کی نرم شی کسان زمین کو کود کر ان میں بیج بوتا ہے اور کسان زمکہ بیا کنی مطلب پٹی کی کار کوی اور اگر کی بیا تخم کری ہر طرف ہریانی ہی ہریانی نظر آتی ہے ہر طرف ہریانی بھی ٹک شو اور ہر سمت میں جل تل ہو جاتا ہے ندی نالے پر جاتے ہیں صحیح مطلب ہر طرف تتا زوگر دا بوٹو نا پانے ورزی گیا وچھی یا بیا گن بالا دا جمشی کنا ندی نالو کی دا ټول هغه 10 جملې ما تاسو ته اورل یو ویلی تاسو نوٹ کولای شئ صحیح ده نیکسٹ کوشچن دی او کرے کام 12 نمبر گروہی صورت میں کام کرتے ہوئے دو چار تیار کرے
एक चार्ट पर मौसमी गर्मा का मंजर, मौसमी गर्मा में पहना जाने वाला लिबास, मशरूबात, सब्जियां और फल बनाए। इसी तरह से मौसमी सरमा का चार्ट तैयार करे। सही ना, मतलब ग्रुप जोड़ के ग्रुप शबल की दो चार्टों ने तासु तैयार कई, पयो चार्ट बने मौसमी गर्मा मंजर जुड़ गई। सही दा दागी अगर सिंदरी जोड़ा कई और पागी की चिकम सीजुना मतलब कम जामी खलक अच्छी कम मशरूबात कम खुराकुना कम फ्रूट सब्जियाँ नहीं आगे उसके यार सबक जोड़ गए। सही दादा शान बल चार्ट बने बता सर्दी मौसमी सरमा वाला जोड़ के आगे की खलक से उसका कम खुराक कम सीजुना आगे बम जोड़ गए। दाद स्टूडेंट दा एक्टिविटी दा टास्क दे दा तासु मस्ट कवई। सही दा देसर बतासु प्रैक्टिस की गई और दा तासु एक्टिविटी दा इंशाल्लाह देसर बतासु काबिलान की गई। खा दा फजूल कार ने दे दी ता फजूल कार मा वाई देसर बतासु हकी गई रोरोबा इंशाल्लाह तासु के चेंजेस राजी तासु अपडेट की गई चिकल तासु बदी सीज की मतलब सर्च कई दाउ गोरे लग सर्च कई नोरा नवी नवी आईडिया बराजी मा खता। खा तल नंबर 13 नंबर क्वेश्चन दे वेबसाइट www.ebtada.com की मदद से कोई अखलाकी या मजाया कहानी पढ़े और फिर कम रजुमात में साथियों को सुनाए। सही तो दाई वेबसाइट रखड़े दा बता सर्च को ले शे गूगल की ददीन तासु यो मजाहिया कहानी तासु आए या नोट कई या डाउनलोड कई या उगो रही अब या कम रजुमात के खपल मरगरों सरा शेयर कई अगुई ते उ आए गप शब्द पारा मतलब छे अगुई मुआवरी नुजा दा स्तास दपारा दा हम यो टास शो कतले शे टिक दा नो स्टूडेंट्स दा जमुंगा छे कम लेसन 11 उम्मीद सातम तासु बदी पुशी हुई आगे कम्प्लीट शो एक्सरसाइज हम कम्प्लीट शो इनशाला नेक्स्ट वीडियो के बाद लेसन नंबर 12 हम एक है सुनाने का सबक خپل ٹاسک لک ایکٹیویٹی در کوما هغه سٹوڈنٹ د پاره تاسو هغه مست کوي دې سب تاسو پریکټیس کیږي ها نیکسٹ ویڈیو کې ملاقات کوو تھینکس فار واچنگ مونږ لرا کې اجازه الله حافظ।